الرحمن الرحیم نحمده ونصلی علی رسوله الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا وابعث فیہم رسولا صدق اللہ العلی العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلا علیک واصحابک یا سیدی یا خاتم النبیین. بڑی محبت نال چل کے آئے ہو, بڑا عظیم و شان اجتماع ہے, لیکن درود و سلام سنیاں والا نہیں پڑھے. ساڈا عقیدہ ہے اسی سرکار دی بارگاہ سلام پیش کرنے ہیں. سونا سندا بھی ہے, سانوں بھی جاندا ہے, ساڈے ابے نوں بھی جاندا ہے. سبحان اللہ. تے جڑا محبت نال صلاۃ علی اہل محبت اسمع و اعرفہم, جڑا محبت نال پڑھے سرکار سلام دا جواب بھی عطا فرما دے. جدا عقیدہ ہے ساڈا سلام سونا سن رہا ہے, ہر بندہ نہ پڑھے, او بندہ پنجتن پاک دے نا تے پنج مرتبہ باواز بلند اس عقیدے نال پڑھے اسی سنا رہے ہیں, سونا سن کے سلام دا جواب عطا فرما رہے. محبت نال پڑھیے ذرا صلاۃ و سلام علیکم. اللہ تبارک و تعالی جل شانہ وعم نوالہ واتم برہانہ واعظم شانہ دی حمد و ثنا. واقعد عالم نور مجسم فخر آدم و بنی آدم سیاہ لا مکان زینت بزم کائنات جانے کائنات جانے جہان کائنات امام الانبیاء سید الانبیاء جناب احمد مجتبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات بابرکات بالائے صفات درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد انتہائی صدلائق احترام وارثان منبر و محراب ارباب فکر و دانش اصحاب محبت و مودت حاملین عقیدہ اہل سنت معزز شرکائے محفل بحمداللہ تعالی سالانہ پاکیزہ باوقار پرذوق بارونق نورانی وردانی روحانی عرفانی بے مثل و بے مثال محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دوستاں بڑی محبت نال سجائی, اللہ اپنی بارگاہ قبول فرمائے. انتظامیہ جلسہ حاضہ معاونین حضرات محبین جنہیں بڑی محبت و عقیدت نال اپنے رزق حلال چو حصہ شامل فرما کے یہ سونا پروگرام بنایا, اللہ سب دے رزق حلال اچ برکت عطا فرمائے, جائز کاروبار اچ وسعت عطا فرمائے. اللہ پاک اساں سب نو پکا سچا نمازی بنائے, اساں سب دے والدین دی بخشش فرمائے, جنہاں دے والدین زندہ نے انہاں دا سایہ انہاں دی اولاد دے سراں تے تا دیر قائم و دائم رکھے. جو بے اولاد آیا ہے اللہ حضور دے جوڑیاں دا صدقہ اولاد نرینہ عطا فرمائے, اور جنہاں نو اولاد دیتی ہے اللہ والدین دا فرما بردار بنائے. بہت ہی خوبصورت حاضری میرے پسندیدہ شاعر و نقیب فخر اہل سنت مجاہد ملت محترم المقام بلبل مدینہ بھائی ریاض محمود شہزاد صاحب, جڑے کہ شاعر دربار رسالت بھی نے, شاعر دربار صحابہ بھی نے, شاعر دربار اہل بیت بھی نے. میرے مسلک دا غیرت مند نقیب, میں مشکور ہوں, انہاں بڑی محبت نال نوازیا, ٹائم نال ٹائم عطا فرمایا. ورنہ ساڑی باری ادو ہوندی ہے کہ جدو بندے ستے ہوندے نے تے مولوی صاحب نے جگاونا بھی ہوندا ہے, سناونا بھی ہوندا ہے, سبحان اللہ بھی کھوانا ہوندا ہے. میں مشکور ہاں جملہ انتظامیہ دا, میں سب دے اسماء گرامی تو واقف نہیں. بھائی محمد عمر دراز صاحب بڑیاں محبت نال نوازیا, میں سب دا فردن ممنون و مشکور ہاں. اللہ حضور دے صدقے محبتاں قائم رکھے. میں بڑا ہی مختصر 30 سیکنڈاں دا خطبہ پڑھیا تاکہ ٹائم بچے. 1 گھنٹہ میری تقریر دا ٹائم ہے, 1 گھنٹہ 11 منٹ دے وچ میں مکا چھڑنی ہے. ذرا ایک دفعہ محبت نال سبحان اللہ سنا چھڑو, میں نوکری شروع کراں. یا اللہ جڑا اچھا بولے حضور دا روزہ ویکھ کے بولے, ہاتھ چوکے بولے پوری فیملی سمیت روزے تے جائے, ہاتھ چکے کدے فالج نہ ہوئے. ماشاءاللہ
اللہ فرماندہ ربنا وابعث فیہم رسولا. اللہ پاک نے اپنے پیارے نبی حضرت ابراہیم خلیل اللہ نو فرمایا میرا گھر بناؤ. طوفان نوح تو بعد کعبہ پاک دیاں دیوارہ گر گئیاں. رب چاہندہ دوبارہ میرا گھر بنے تے بناؤن واسطے مستری حضرت ابراہیم خلیل اللہ، مزدور حضرت اسماعیل ذبیح اللہ، تے جڑا انجینئر ہے وہ بھی کوئی عام بندہ نہیں. سدرہ دا مکین، بیت المعمور دا امام، 1,24,000 نبیاں دا صحابی حضرت جبریل علیہ السلام. کیسا پیارا نورانی عمل. میں ٹائم ویکھ لوں تاکہ ٹائم تے مک جائے. کیسا پیارا نورانی عملہ ہے. میں اس وضاحت وچ نہیں جانا چاہتا بھی اللہ جدو گھر وچ رہندا نہیں تے بنوایا کیوں ہے. توجہ ہے. بعض جگہ تے محفل ہوئے نا تے بندے کروں کچھ کھا کے نہیں آندے بھی سارا کچھ محفل آلیں دے ذمے. تے جو کوئی ایسا مسئلہ ہے تے او نہ بولو جو گھروں جڑے کوئی ماڑا موٹا آسرا کر کے آؤ کم از کم ہوتے بولو سبحان اللہ. بڑی مہربانی اللہ سلامت رکھے. میں چونکہ شاعر بڑے حساس ذہن دے مالک ہوندے نے تے ڈر ڈر کے گل کرنی پیندی کدھر پھاڑی نہ لین تے بندہ پرایا کوئی نہیں ماشاءاللہ محبت اللہ بندہ ہے جی. میں اس وضاحت وچ نہیں جانا چاہتا. ماشاءاللہ بڑا سونا ساؤنڈ ہے. تھوڑی آواز بتا دے بس. چاہے پچھلے دی بتا دے اگلے نہ سنے کم از کم میں مطمئن رہا. اللہ فرماندا ہے میرا گھر بناؤ. میں اس وضاحت وچ نہیں جانا چاہتا بھی رب جدو رہندا نہیں تے بنوایا کیوں ہے. اللہ فرماندا نہ میں آسمانہ وے سما سکنا، نہ میں زمینہ وے سما سکنا، نہ میں فضاواں وچ آ سکنا. یا اللہ کسی جگہ تے آ بھی سکنا. فرمایا ہاں جے آ سکنا تے مومن بندے دے دل وچ آ سکنا. قلب المومن عرش اللہ. بندے دا دل اللہ دا عرش. ایتے بھی قصور دا بے تاج بادشاہ بابا بلے شاہ بولے آپ یا اللہ جے تو دل وچ آویں تے جڑا کسے شاہ وچ آ جاوے تے سما جاوے تے جڑا سما جاوے وہ خدا نہیں. جے میں تینوں باہر ڈھونڈاں میرے اندر کون سمانا. جے میں تینوں اندر ڈھونڈاں تے پھر مقید جانا. اندر تو ہیں باہر تو ہیں پیچھے ساریاں پاک پچھانا. میں بھی تو ہیں اتے تو بھی تو ہیں اتھے بلا کون نے مانا. تھک گئے ہو. دیکھ لو میں نے کوئی تقریر دا حیضہ نہیں ہویا ہے جے تے نہ ہی وہ خطیبہ بھی تھانے بندہ بھیج کے میک چھوڑاؤ. ایسے کوئی گل نہیں ہے. حاضری میری ہو گئی ہے. تھک گئے ہو تو پھر نعت کہاں سنی رکھو ماشاءاللہ. وہ تم تڑکا بھی نال توڑا ذوق بھی پورا ہوندہ رہے گا. نہ پتہ لگتا ہے اللہ کہہ رہے نے، نہ یہ پتہ لگتا ہے کہ معاذ اللہ اللہ دے نام نو بگاڑ رہے نے. یہ سارے تساں اسے کم تے لائے نے. تساں کناں دا چسکا لائے نہیں. پتہ نہ سننا ایسی نہ سننا ثواب ہے یا گناہ ہے یا عیاذ باللہ میں کیڑے لفظ آکھا. ان توڑے کن اس کام تے لگ ہوئے نے بھی نال نعت بھی ہو جائے تے نال میوزک بھی شروع ہو جائے. وہ توڑا اپنا مسئلہ ہے. میں تے الحمدللہ گل کرنی حق دی چونکہ جدہ لنگر کھائیے تے گیت کھائیے. اسے واسطے میں تے کلہ نہ میرے نال سوزی نے تے نہ تم تڑکے آلے نے. مطلب تو بیٹھے ہو میں بھی کلہ کروائیں تساں بھی کلہ ہی آئے ہو. یہ تو میں بولنا ہے تو تساں بولنا ہے. جے سننا ہے تو کی خیال ہے کہ چلیے جے نہیں. جے تھکے بیٹھے ہو تو پھر کوئی گل نہیں. انہیں چیک کر لینے. جیڑا بندہ تھکیا بیٹھا ہے نا جتنا تھکیا ہے ذرا اتنی اچھی آواز میں بولے نا سبحان اللہ. میں تو پھر بس کرا کیوں جی بولو نا ذرا سبحان اللہ. توجہ کرنا جی. میں اس وضاحت وچ نہیں جانا چاہتا بھئی اللہ جدوں رہندا نہیں تے رب بنوایا کیوں ہے. بس بنوایا ہے تے بناؤن واسطے مستر ابراہیم خلیل اللہ ہے. کعبے دی دیوار اچھی ہوئی. توجہ میرے بات. دیوار کعبہ اچھی ہوئی. ابراہیم علیہ السلام دا ہن ہاتھ نہیں جاندا یا اللہ ایتھوں تک یہ اس تو اتے. فرمایا خلیل میرے گھر دی دیوار اچھی جائے گی یا اللہ جتوں تک میرا ہاتھ جاندہ میں بنا چھڑی ہے. ہن اگے تیرا مکان ہے جے اچھی دیوار کرونی ہے تے کو گو دا بندوبست فرمانا. گو سمجھ دے ہو. دیوار اچھی ہو جائے مستری تھلے ڈرم رکھے ہوتے گاڑ رکھ کے چڑھ جاندہ ہے. مستری تے اپنے کرو صرف اوزار لے کے آندہ ہے. باقی ٹوٹل میٹیریل مالک مکان دی ذمہ داری ہے. کیا بات ہے. اے چانگا لے چپ کر گئے ہو تو اڑے پاسے سارا سامان مستری کرو لے کے آندے.
یا میں کوئی پشتو پہ بولنا بولو ذرا سبحان اللہ کیوں جی ہے کہ نہیں یا اللہ جے کار دی دیوار اچھی کرانی ہے تے کوئی گو دا بندوبست فرمایا پیارے خلیل گھبراؤن دی لوڑ نہیں تیرے رب دے خزانے وچ کوئی تھوڑ نہیں اے جڑا پتھر پہ آئے نا اس پتھر تے چڑھ کے میرا گھر بناؤ ابراہیم علیہ السلام نے پتھر تے قدم رکھے آئے پتھر فضا وچ اڑیا کوئی پار نہیں ہو دے نال بغیر پران تو اڑے آئے بغیر سہارے تو اڑے آئے خلیل پتھر دے اتے آئے پتھر فضا وچ اڑے آئے تے بہتا اچھا بھی نہیں ہوندا بہتا نیما بھی نہیں ہوندا جدو ضرورت پہندی اتے ہو جاندہ ہے جدو ضرورت پہندی تھلے آ جاندہ ہے میں جیڑا بھی مکان بندہ بیکھے آئے مستری پہلے ایک دیوار بناندہ ہے پھر دوجی پھر تیجی پھر چوتھی چونکہ بار بار گو پٹنی تے لونی بڑا مسئلہ ہے میں آج تک کسے کتاب اچھ نہیں پڑھیا کعبہ بناؤن لگیاں ابراہیم علیہ السلام نے پہلے ایک دیوار بنائی ہوئے پھر دوجی پھر تیجی پھر چوتھی تے او مستری کرے جنہوں بار بار گو پٹنی تے لونی پوے خدا دی قسم ابراہیم تے پتھر تے سوار نے پتھر نے نبی نو چکیا بھی ہے فضا میں چڑیا بھی ہے تے جی میں ابراہیم علیہ السلام کعبے دے ارد گرد کھمدے جا رہے نے پتھر اسے طرح کھمدہ بھی جا رہے ہیں تے ابراہیم علیہ السلام نو فضا میں سوار بھی کر کے رکھے ہوئے اچھی بات نال توجہ ہے اللہ نو منظر بڑا پسند آیا تھوڑی جی کو رپیٹ ڈلے تھوڑی جی آواز کھول مہربانی جی اللہ برکت دے اللہ نو منظر بڑا پسند آیا پتھر اڑے آئے نبی نو چکے آئے اللہ او منظر اپنے پاک قرآن اچھ بیان فرمایا اگر توڑا ذوق اجازت دے وے گلا میرا تھوڑا جا ڈسٹربے پر تھوڑا جا چیک کر لینا بھی توڑا ذوق ہی ہے اگر محبت ہوئے تے میں ذرا قرآن چو منظر نہ پڑھ کے سناوا بڑی جلدی میں سورہ لے پاسے آ گیا جے تو اسی سورہ چ آ جاؤ تھے جڑا قرآن سننا چاہتا ہے ہر بندہ نا جڑا قرآن سننا چاہتا ہے چہرے تے رونق چوکے آخر تک بولے نہ چوکے ذرا سبحان اللہ خالق کائنات قرآن پاک دے اندر بیان فرماندہ ہے اللہ فرماندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا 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 تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ العليم ماشاءاللہ سبحان اللہ بڑی محبت نہ سنایا تو ایک دفعہ پھر بولو نا بڑے پیارے لگ رہے بولو نا ذرا سبحان اللہ فرماندہ ہے سونیا یاد کرو جدو میرے پیارے خلیل تے اسماعیل میرا گھر بنا رہے سن کعبہ بن گیا توجہ میرے بات اللہ فرماندہ پیارے خلیل میرا گھر بنایا ہی مولا بنایا فرمایا پتھر تو پیر نہیں تھلے لونا پہلے مزدوری مانگ حدیث پاک ہے مزدور مزدوری کرے پسینہ خشک ہون تو پہلے انہوں مزدوری دیو پچھلے بندے چپ کر گئے ہو مزدوری پچاتا نہیں جانتے بولو نا ذرا پھر سبحان اللہ خطیب دی مزدوری ہے میں بولوں تو سبحان اللہ کو توجہ جی فرمایا میرا گھر بنائے مزدوری مانگ یا اللہ مینوں نبی بنایا ہی پتر نبی دیتا ہی بیوی ہوئے جڑی پتھران تے ٹورے تے فرماویں صفا مروہ میری نشانی اور کی منگا فرمایا نا مزدوری مانگ
یا اللہ اچھا جے میں منگا تو دے دیں گا؟ فرمایا تو مانگ کے ویکھ، یا اللہ میں جو منگا دے دیں گا؟ فرمایا تو جو منگے میں دے دیں گا۔ یا اللہ جو منگا دے دیں گا؟ فرمایا جو منگے دے دیں گا۔ جو تو ابراہیم علیہ السلام نے ویکھیا نا رب دین تے آیا ہے، اللہ دا دریائے رحمت جوش چایا ہے، آپ نے پیارے اسماعیل نے بلایا، نال حضرت جبریل نے بلایا، فرمایا جے بنایا رل کے وے تے رب دین تے آیا مزدوری منگنی میں وے آمین تسا آکھنی ہے ایسی مزدوری منگاں گا قیامت تک نہ کوئی میرے تو پہلے منگ سکے ہے نہ کوئی میرے تو بعد منگ سکے۔ سبحان اللہ۔ اور ایسی مزدوری منگی، اللہ نے مزدوری اتنی پسند آئی، اللہ نے مزدوری دا ذکر اپنے پاک قرآن سے بیان فرمایا۔ خالق کائنات قرآن پاک کے اندر بیان فرماندہ ہے، اللہ فرماندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم ربنا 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 وبعث فيهم رسولا ابراہیم علیہ السلام دعا مانگتے ہیں، یا اللہ کعبہ بنایا میں بڑی محنت دے نال بڑی مشقت دے نال، میرے بیٹے اسماعیل نے بھی محنت کیتی ہے، ایتھے جبریل نے بھی بڑے مشقت ہوئی ہے، یا اللہ بنایا میں لیکن چشمے نبوت نال پیا ویکھنا 360 بت اسے کعبے دے اندر ہونگے، انہوں کوئی بتاں تو پاک کرن والا نہیں ہوئے گا، یا اللہ بنا میں چھڑے آئی انہوں قیامت تک آباد کرن واسطے اپنے پیارے محمد نو بھیج دے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، جماعت اہل سنت۔ وہ جو میرے بار رکھنی ہے چونکہ موضوع میلاد شریف مہینہ یار غارد ہے تے علی دے بچے اندے اسی نہ کرا جیسے واسطے میں میلاد دے بھی دلائل دینے نے تے شان صدیق بھی کچھ اپنی نیازمندی پیش کرنی ہے تاکہ پتہ لگ جائے کھڑا کیڑا سننی ہے تے کھوٹا کیڑا ہے۔ ماشاءاللہ میں بڑا محظوظ ہویا قبلہ بھائی شہزاد صاحب نے واللہ باللہ سمت اللہ پہلی دفعہ کلام سنے اور کمال دا پڑھے آئے نا تے الحمدللہ ایسے بندے محفلان دی زینت بڑھن تے کدے کوئی سنی بد مذہب نہ ہوئے۔ ایسے واسطے غیرت مند نقیب، غیرت مند خطیب، غیرت مند ناتخاں، پیسہ تیرا ہوئے، دولت تیری لگی ہوئے تے تیری محفل دے بچوں فائدہ کوئی دوجہ جو کے لے جائے تینوں کی فائدہ آیا مزہ تے پائے اپنے غیر نہ ہون بڑھ کے غیر تیرے مسئلے کے جا جا۔ پلپلے نہ بولو، پلپلے سنی نہ بولو، کھرے نہیں ہو بولو ذرا سبحان اللہ۔ اچھا سٹیج والے بھی اگر چاند تے شفقت فرما سکتے نے، اے نے بھی سامنے والے بیچارے ہون تے پچھلے جناب والا کہن مولوی صاحب بڑی گل ہے بھی آپ ہی لگے رہے، محبت نہ بولو ذرا سبحان اللہ۔ توجہ چانا جی، اللہ فرماندا ہے پیارے خلیل مانگ تے انہاں جڑی مزدوری منگی ہے یا اللہ رسول بھیج دے۔ اور قبلہ شہزاد بھائی قرآن پاک کے کسے ایک مقام تے قیامت تک کوئی مائی دلال ثابت نہیں کر سکتا کہ حضور دی اللہ پاک نے تخلیق دا ذکر فرمایا ہوئے جتھے ہی ذکر ہے پیجن دا ہی ذکر ہے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ قَدْ جَاءَكُم مِّنَ اللَّهِ نُورٌ رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا يَا أَيُّهَا النَّبِيُّ إِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا جتنے بھی ذکر ہے پیجن دا ذکر ہے تے بندے بڑی محبت والے بیٹھے ہو بھیجیا تے او جاندا ہے نا جیڑا پہلے ہوئے۔ عن ابي هريره ان رسول الله صلى الله عليه وسلم سال جبريل قال يا جبريل كم عمرك من السنين قال يا رسول الله صلى الله عليه وسلم لست اعلم غير ان في الحجاب الرابع نجم يطلع في كل 70,000 سنه مره فرايته 72,000 مره فقال رسول الله صلى الله عليه وسلم وبعزه ربي جل جلاله ان ذلك الكوكب او كما قال رسول الله صلى الله عليه وسلم۔ اے
اے جڑی مٹی مٹی زبان اچ کلام کرنے دی سعادت حاصل ہوئی ہے، کسے شیخ الحدیث دا کلام نہیں، کسے مفکر مدبر دا کلام نہیں، کسے وزیر مشیر دا کلام نہیں، جس آقا دے میلاد اچ گھروں چل کے آئے ہو سونے نبی دا فرمان ہے۔ اور میں دیکھنا کیڑا بندہ بول سکتا ہے تے کیڑا بندہ میڈیکلی مجبوری ہو بھی نہیں بول سکتا، ہر بندہ نہ بولے۔ اس مجمع چو وہ بندہ اونچی آواز نہ سبحان اللہ کہے گا جنوں حضور دے بولن تے حضور دا فرمان سن کے دلی خوشی ہوئی ہوے گی۔ کیوں تسی بول رہے اپنی مرضی دے نال، میں عرض کر رہے اپنی مرضی دے نال۔ فخر نقابت بلبل مدینہ بھائی جناب شہزاد صاحب بول دے نے بڑی محبت نال سونا بول دے اور بڑے نپیت لفظاں سے بول دے نے، شاعر نے پر بول دے نے اپنی مرضی دے نال۔ خطیب اہل سنت مجاہد ملت حضرت علامہ قاری محمد بلال سعیدی صاحب چشتی صاحب بول دے نے، سونا بول دے نے تے بڑا مٹھا بول دے نے اپنی مرضی دے نال۔ سٹیج حضرات جلوہ گر نے یہ بھی بڑے سونے بول دے نے پر بول دے نے اپنی مرضی دے نال۔ خطیب ادیب نقیب ولی غوث قطب ابدال اوتاد تابی صحابی دنیا دا کوئی بندہ جدوں بھی بولدا ہے اپنی مرضی نال بولدا ہے۔ مدینے جاؤ قانون ہی وکھرا ہے، ہر بندہ بولدا ہے اپنی مرضی دے نال۔ مدینے دا تاجدار جدوں بھی بولدا ہے میرے رب دی مرضی دے نال۔ کوئی نہیں اجے جڑے گھروں وعدہ کر کے آئے نا بختیاں لیے کرما لیے جی میں تیرے سامنے نہیں بول دے مولوی صاحب دے سامنے بھی نہیں بولنا، میں بیکھا کی میں نہیں بولنا۔ ماشاءاللہ انہیں بولن گے، خدا دی قسم ہر بندہ بولدا اپنی مرضی نہ۔ میرا نبی جدوں بھی بولدا ہے بولو بولو، جدوں بھی بولدا ہے او بولو، میرا نبی جدوں بھی بولدا ہے رب دی مرضی نال۔ اگر ذوق ہوئے تے اللہ نے اپنے یار دے بولن تے قرآن اچ منظر پیش فرمایا ہے، میرا گلا ڈسٹرب ہے لیکن ذوق ڈسٹرب نہیں۔ اگر ذوق ہوئے تے میں ذرا او منظر نہ پڑھ کے سنا مجھے دے وچ بولن دا ذکر ہے نہ پتہ لگے قرآن سننا جان دینے تے صرف سننی سننا جان دینے، پتہ لگے صرف ڈوڑے آلے نہیں، قرآن دے وارث بھی یہی نے، مصطفیٰ دے فرمان دے وارث بھی اہل سنت و جماعت۔ ہاتھ چوک کے بول جڑا قرآن سننا چاہتا ہے اچھی آواز نہ، تھوڑی آواز زیادہ کر، آواز ڈاؤن ہے بس، محبت نہ بول ذرا سبحان اللہ۔ خالق کائنات قرآن پاک دے اندر بیان فرماندا ہے، اللہ فرماندا فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ ترجمہ سادے لفظاں دے اندر کراں پنجابی زبان دے اندر انہاں آیتاں دا مفہوم انج بندا ہے کہ او دا رتبہ نہ کوئی تولے، بھائیو دا رتبہ نہ کوئی تولے، کیڑا یودی ریس کرے جد منہ وچوں رب بولے۔ تے گولڑے دے تاجدار نے بڑی سونی گل کی تھی، فرمایا کوئی مثل نہ ہو ایتھے جہان امام الانبیاء سید الانبیاء دے غلام عرض پیا کرنا، اللہ فرماندا میں بھیجے آئے محبوب نو بھیجے آئے تے بھیجیا ہو جاندا جڑا پہلے ہووے، جڑا ہووے نہ ہو بھیجیا نہیں جا سکدا۔ دلیل دے اندر میں سرکار دا فرمان پڑھے آئے، حضرت ابو ہریرہ فرماندے نے امام الانبیاء دی بارگاہ دے اندر ایک مرتبہ جبریل حاضر خدمت ہے، حضور فرماندے نے جبریل جی سونیا، فرمایا کہ گل پوچھا، سونیا پوچھو، فرمایا 10 جبریل تیری عمر کتنی ہے؟ یا رسول اللہ کوئی اندازہ نہیں میں نو میری کتنی عمر ہے، فرمایا کوئی تے اندازہ ہوئے گا، سونیا میں تے ادو دا بنے جدو منٹ بھی کوئی نہیں، سیکنڈ بھی کوئی نہیں، گھنٹہ بھی کوئی نہیں، دن بھی کوئی نہیں بنیا، رات بھی نہیں بنی، میں تے ادو دا بنے جدو نہ زمین نہ آسمان نہ جنت نہ دوزخ نہ نباتات نہ جمادات نہ حیوانات کل کائنات، ہر شے تو پہلے رب نے مینوں بنایا ہے۔
سرکار فرماندے نے جبریل جدوں تو اکھ کھولیے پھر دس نا تینوں کیڑی شے نظر آئی؟ یا رسول اللہ جدوں میں اکھ کھولی میں ویکھیا میرے اگے بھی نور، میرے پیچھے بھی نور، میرے سجے بھی نور، میرے کھبے بھی نور، میرے اوتے بھی نور، میرے تھلے بھی نور۔ جدوں میں اکھ کھولیے مینوں ہر پاسے نور ہی نور نظر آیا ہے۔ سرکار فرماندے نے ایسے نورانی ماحول چا کھولن آلیا اس نورانی ماحول چ کوئی ایسی شے تینوں نظر آئی ہوئے جڑی اج تک تینوں بھلی نہ ہوئے، آج تک تینوں یاد ہوئے؟ یا رسول اللہ اونج تے چوتھے نورانی ہر پاسے نوری نور سی، لیکن چوتھے نورانی حجاب تے ایک نورانی ستارہ طلوع ہندا سی۔ کملی والیا جدوں او ستارہ چڑھدا پھر رنگ ہی وکھرے ہوندے۔ توجہ ہے؟ ماشاءاللہ پتہ چلے ہے کہ ماشاءاللہ جھنگ دے بے تاج بادشاہ حضرت سخی سلطان باہو دے غلام بھی یہ تھے کثیر تعداد موجود نہیں۔ اگر ذوق ہوئے تے پھر ذرا میں اس تارے دا ذکر عارفان دے بے تاج بادشاہ سلطان العارفین حضرت سلطان باہو دی زبان اچ نہ سنا چھڑا، نالے پتہ لگے گا بھئی اسی پورے پاکستان اچ پڑھنے آئے کلام اونا دی محبت کتنی ہے تے جس نہ وجہ تو پورا چانگ مشہور ہے، اس دربار دے غلام کتنی محبت نال سن دے۔ ہاتھ چوکے بولنا ذرا سبحان اللہ۔ قربان جامع استارے دا ذکر عارفانہ سلطان اپنی زبان دے اندر اند کر کے ترجمہ فرماندے نے، آپ فرماندے نے فرمایا چڑھ وے چنا اتے کاری روشنائی تارے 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 ذکر کریں دے تیرا چن سے چڑھ دے سانو سجنا باجی اندھیرا ہو ساڈا چلنے وہ مدینے چڑھ داؤ تے قدر نہیں کجی تیرا ہو میں قربان تینا تھی باہو جنہوں نبی ملے ایک پھیرا اچھی بات نہ بول ذرا سبحان اللہ۔ توجہ ہے؟ سرکار فرماندے نے جبریل کوئی شے ویکھی ہوئے جڑی اج تک نہ بھلی ہوئے؟ یا رسول اللہ چوتھے نورانی حجاب تے ایک نورانی ستارہ طلوع ہندا سی۔ کملی والے آپ جدوں او ستارہ چڑھدا پھر رنگی وکھرے ہندے۔ سرکار فرماندے نے جبریل دس او ستارہ کتنی مرتبہ ویکھے؟ یا رسول اللہ او ستارہ 70,000 سال بعد طلوع ہندا سی، میں انہاں اکھاں دے نال انہوں 72,000 مرتبہ ویکھے۔ میرے آقا فرماندے نے جبریل اگلی گل میں کراں؟ یا رسول اللہ حکم ہوئے۔ فرمایا فَبَعِزَّتِ رَبِّي جَلَّ جَلَالُهُ وَأَنَا ذَلِكَ الْكَوْكَبْ میں نو میرے رب دی عزت دی قسم ہے او ستارہ تے میں محمد دی ذات ہے۔ عربی اچھی عبارت پڑھی ہے، مادری زبان پنجابی یہ ترجمہ ہو گیا ہے، علاقائی زبان سریکی ہے، ملتان شریف نال تعلق ہے۔ سرکار فرماندے نے جبریل ایک گل دساں جی؟ فرمایا جیڑا ستارہ 70,000 سال بعد طلوع ہندا سی تے تو 72,000 مرتبہ ویکھے آئی، او ستارہ آج کل ایتھے کیتے تینوں نظر آوے پہچان لیں گا؟ ہر جگہ تے میں شعر نہیں پڑھدا تے پڑھنا بھی سادے اندازے چھے چونکہ سور تسی پچا گئے ہو تے 6 لینا نے 4 لینا پڑھ کے میں بریک لاواں گا تے توڑے عشق دا ٹمپریچر چیک کرنا ہے، جے محبت نال داد دیتی تے اگلیاں 2 لینا ورنہ 4 تے گزارا تے جے کوئی فتوہ ہوئے تے شاعر تے میں عبارت دا ذمہ دار ہاں۔ شاعر کہندہ ہے ایک نیند حالے
جو جبریل آکھیا خطا معاف تھی وے علاوہ تے دل لے ایک نیندہ حالے جو جبریل آکھیا خطا معاف تھی وے علاوہ تے دل لے ستارہ ڈٹھا ہم میں آدم تو پہلے اوہو حال سارا سناون تے دل نہیں تو سی بولے ہی نہیں نہیں تو اڑا قصور نہیں میں بریک 4 تے لونی سی میں 2 تے لا لئی آجی میں ماشاءاللہ فرانٹ دے کو 2 ڈبے چل رہے ہیں انہاں نالی شاید گزارا ہو رہا ہے تو میں کہا چلو 2 تے بریک لا کے بیکھی بولو نظرہ محبت نا سبحان اللہ 4 لانا پڑھ کے چیک کرنا بھی کتنی محبت نال داد دیں دیو شاعر کہندہ ایک نیندہ حالے جو جبریل آکھیا خطا معاف تھی وے علاوہ تے دل لے ستارہ ڈٹھا ہم میں آدم تو پہلے اوہو حال سارا سنامن تے دل لے سن کے حال سارا نبی سے ہی فرمایا جبریل اج سادہ بھی تے کو کچھ دسامن تے دل لے سن کے حال سارا نبی سے ہی فرمایا جبریل اج سادہ بھی تے کو کچھ دسامن تے دل لے سنانے تا جبریل اوہو سارا منظر اج تے کو ہی تھائی دکھامن تے دل لے میرا تا سنامن تے دل لے کو تو رہی سنان تے دل لے نہیں پھر 6 لینا مکڑ کم از کم اتنی اچھی آواز نال تعداد دینا کہ ملتان تک تو اڈی آواز نہ میں نے بھولے شاعر کہندہ ایک نیندہ حالے جو جبریل آکھیا خطا معاف تھی وے علامن تے دل لے ستارہ ڈٹھا ہم میں آدم تو پہلے اوہو حال سارا سنامن تے دل لے سن کے حال سارا نبی سے فرمایا جبریل آج سادہ بھی تے کو کچھ رسامن تے دل لے سنانے تا جبریل اوہو سارا منظر آج تے کو اتھائیں دکھامن تے دل لے توڑے سال گزرے ودیہن کروڑا مگر پل دے اندر نظارہ اوہو ہا محمد امامے دا لڑ جو ہٹایا پیشانی دے اندر ستارہ اوہو ہا بڑی مہربانی ہے کو چلا چھڑے تھوڑی جی اور آواز کھول دے محبت نہ بول درہ سبحان اللہ توجہ ہے آؤندہ اووے جیڑا پہلے او ستارہ حضرت جابر کہندے نے یا رسول اللہ اخبرنی عن اول شيء خلق الله تعالى قبل الاشياء قال يا جابر ان الله تعالى قد خلق قبل الاشياء نور نبيك من نوره حضرت جابر کہندے نے یا رسول اللہ نے ہر شے تو پہلے کیڑی شے نو بنایا میرے آقا فرماندے نے جابر سن اللہ نے ساری کائنات بنانے تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نورانی جلوے دے نال بنایا ایک مولوی آکر لگے ہیں سہیں تو سنبریلویاں دا عقیدہ ہے نبی حاضری ہے نبی ناظری ہے نبی نوری ہے نبی موجودی ہے میں کہا وال جنہیں ساکو کیوں نہیں نظر آندھا میں کہا ضروری نہیں بھی تو آنو بھی نظر آوے کہندہ دلیل میں کہا پکی دلیل ہے کسے مکتبہ فکر دا بندہ انہوں پوچھ کسے مولوی دے سر تے قرآن رکھ ہجرت دی رات میرے نبی دی ذات حضور حاضر حضور ناظر میرا نبی نور میرا نبی موجود حضور آئے دروازے تے بار کافران نبی دے بوئے نو گھیرے آئے مکان نو گھیرے آئے میرے نبی نے سورت یاسین پڑھ کے مٹی تے پھوک ماری سرکار درمیان وچو گزرے میں کیا نظر آئے نے کہندہ نہیں میں کیا ہوتے تیرے بزرگاں نو نظر نہیں آئے تھے تینوں کی میں نظر آ سکتے نے ایک بندہ میں کو آکھن لگے سہی نبی حاضر و ناظر ہے یا کہنا میں کہ میرے تو نہ پوچھ اپنے گھر ٹور جا ڈریسنگ ٹیبل دے سامنے کھڑا ہو شیشے دے سامنے کھڑا ہو پھر اپنی شکل ویک اپنی زندگی دے 50 سال ویک تیریاں راتاں کی میں گزریاں تیرے دن کی میں گزرے تیریاں خلوتاں تیریاں جلوتاں تیری زندگی دے منٹ سیکنڈ گھنٹے کی میں گزرے نے اپنے کرتوت ویک اپنی شکل ویک جے ہجے بھی تیری شکل نہیں بدلی تے سمجھ لے سونا ہے اچھا اچھا بول ذرا سبحان پھر سمجھ لے جو حضور ہیں میں کہ نہیں تسلی ہوندی پڑھو نظر کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ ترجمہ کوئی معبود نہیں اللہ کے سوا اللہ معبود برحق میں کیا کہ محمد اللہ کے رسول تھے کہندہ نہیں آدم اللہ کے نبی تھے نوح علیہ السلام اللہ کے نبی تھے ابراہیم خلیل اللہ اللہ کے نبی تھے اسماعیل ذبیح اللہ اللہ کے نبی تھے 1,24,000 نبی تھے جدو میرے نبی دی واری آئے گی
میرا نبی تھا نہیں میرا نبی ہے تے میں کہ جیڑا ہووے اوہی تے حاضر و ناظر ہوندا ہے توجہ نہیں کی تھی کیوں بھائی جیڑا ہووے وہ بولو ایک بندہ میں نے کہنے لگا جی ہم نبی جیسے ہیں میں کیا ہو کہ میں کہندہ ساڑھے بھی ہاتھ نبی دے بھی ہاتھ ساڑھے بھی پیر حضور دے بھی پیر اسی بھی کھانے حضور بھی کھاندے نے اسی بھی پینے حضور بھی پیندے نے حضور علیہ السلام دیاں شادیاں ساڑیاں شادیاں میں کہا بہتا اگے نود بریک لا کہنے لگا کی مطلب میں کہا اے دس تیرا مقام زیادہ ہے یا اے جڑے نالیاں صاف کر دینے چوڑے انہ دا مقام زیادہ ہے آکھن لگا جی میں چوڑیاں تو افضل میں عیسائیاں تو افضل میں کہا کیوں تیرے بھی ہاتھ عیسائی دے بھی ہاتھ توجہ نہیں کی تھی میری گال تیرے بھی ہاتھ عیسائی دے ہاتھ تیرے بھی پیر او دے بھی پیر تو بھی بولے او بھی بولے اعضائے بدنیاں برابر تے پھر تو کیڑے منہ نہ لاکھنا کہ میں اس تو افضل کیوں بھائی میں کہا اچھا تیرا مقام زیادہ ہے یا یہودی دا مقام زیادہ ہے کہنا میں یہودی تو بھی افضل میں عیسائی تو بھی افضل میں 1,24,000 نبیاں دی امتاں تو افضل میں کہا کیوں ہاتھ تیرے نے ہاتھ ہونا دے تو بھی بولے او بھی بولن تو اپنے نبی دا کلمہ پڑھیا ہی انہاں اپنے نبی دا کلمہ پڑھیا مولوی کہندا یار گل لے نہیں گل لے بے کسے پڑھیا لا الہ الا اللہ آدم صفی اللہ کسے پڑھیا لا الہ الا اللہ نوح نجی اللہ کسے پڑھیا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ کسے پڑھیا لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ کسے پڑھیا لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ کسے پڑھیا لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ میرا مقام تا زیادہ ہے میں پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ میں کہ ڈوب نہیں مردہ تو ایک دفعہ نبی دا نام لوے تے پوری کائنات اپنے برابر کسی نو نہیں سمجھدا جے نبی دا نام لیا تیرا یہ مقام ہے تے تیرے برابر کوئی نہیں ہو سکتا جس نبی دی شان ہے اس نبی دے برابر کون ہو سکتا ہے اچھی آواز نال محبت نال بولو ذرا سبحان اللہ ویسے محسوس ہو رہا ہے بھی تواڈے تو داد لینا تے انڈیا تو کشمیر لینا ایک برابر ہے بولو بولو ذرا سبحان اللہ ایک بندہ میرے کول آیا ایتھے دی گردن اکھاں بار گلاں وچ عجیب و غریب دی شکل چھوٹے پرا دے انہیں کپڑے پائے منو آ کے کہندا کدے شیطان نو ویکھے آئی میں کہا پہلی دفعہ اتفاق پہ ہونے تسی ہس پئے ہو میں حدیث دا ترجمہ سنائے یہ سونے دسے ہے میرے آقا فرمایا ہے اچھا بولنا ذرا سبحان اللہ یہ میرے آقا دا فرمان ہے حضور دا فرمان دا ترجمہ سنایا ہے آکر لگا شیطان دی بڑی طاقت ہے میں کیا کی مطلب کہندہ جناب شیطان جو چاہے کرے کر سکتا ہے جو چاہے بنے بن سکتا ہے جناب کوڑا بنے ہو دی مرضی کھوتا بنے ہو دی مرضی کتا بنے ہو دی مرضی بلا بنے ہو دی مرضی ہاتھی بنے شیر بنے جو چاہے بنے بن سکتا ہے جو چاہے کرے کر سکتا ہے بھئی بڑی طاقت ہے شیطان دی ہر بندے دے نال شیطان ہے مشرق تو مغرب شمال تو جنوب ہر جگہ تے پہنچ جاندہ ہے ہر جگہ تے حاضر ہر جگہ تے ناظر ہر بندے دے نال شیطان ہے کسے کار کڑی جمے منڈا جمے پہنچ جاندہ ہے انہوں پتہ لگ جاندہ ہے پیٹ چنگلی چبھو کے قبضہ پا لیندہ ہے میں کیا مان لیا ہے کہنے لگا جناب بڑی طاقت شیطان دی بندے دے دل بچ وسوسے پا دیندہ ہے نماز پڑھو دماغ کے خیالات گندے گندے پا دیندہ ہے مسیحے بھی آ جاندہ ہے جناب بڑی طاقت شیطان دی پونا گھنٹہ انہیں شیطان دیاں تعریفاں کی دیاں میں کہ مولوی چپ کر ہر کوئی اپنے بزرگان دیاں تعریفاں کرنے ایک گالتے دس میں کہے دس اے شیطان طاقت دیتی کی نے کہنے لگے اللہ نے دی ہے میں کہا کتے لکھے کہ قرآن نسختی ہے میں کہا مننے شیطان نو طاقت اللہ دیتی ہے کہندہ بالکل جڑا نام انہیں کافر ہے میں کہا پکی گل ہے کہندہ بالکل میں کہا ایک گل دس اے شیطان اللہ دا دشمن ہے یا اللہ دا سجن ہے کوئی شیطان نال یاری تے نہیں کوئی تعلق داری ساڑھا تے دشمن ہے سیدھی آکھاں گے بولو جڑا شیطان نو دشمن سمجھدا ہے بولو شیطان دشمن ہے اللہ دا یا سجن ہے کہندہ ہے تے دشمن ہندرہ بولے نہ بولے تیرا مقدر ہے تیرے گل سمجھ آ جائے تے سمجھے کہ بندہ تیرے عقیدے تے پیرا پہ دیندہ ہے تے کم اتنی اونچی بات نہ تے سبحان اللہ کہ سلطان باہو اپنے مزارج خوش ہو جا
توجہ ہے؟ کہندا ہے اللہ دا دشمن میں کہا کڑے دا ٹکن لا کے وچ پانی پا کے نک ڈبو کے ڈب نہیں مردا جیڑا رب اپنے دشمن نو اتنی طاقت دے سکتا ہے او دا دشمن او دی دتی طاقت استعمال کر کے جتے چاہے جا سکتا ہے جتے چاہے آ سکتا ہے جے رب دشمن نو اتنی طاقت دے سکتا ہے جے دی خاطر کائنات بنائیے اس یار نو کتنی طاقت عطا فرمائی ہوئے گی اچھی آواز نال اچھا میں سمجھا صاحب میں کل ہی تقریر کر کے ٹر جانا ہے پتہ لگ گیا بھی کوئی نہ کوئی بندہ ہے صحیح جڑا نعرہ لا سکتا ہے انج نہیں ایک دفعہ ذرا بولو نا نعرہ رسالت فیڈر تے پلیا بندہ بالکل نہ بولے ڈبے دے دودھ تے پلیا بندہ بھی رسالت دا نعرہ نہ لاوے جنہیں ماں دا دودھ پیتا ہے سقیدے نال بولے تھے میں بولوں گا قبر میرا نبی میرے واسطے بولے گا نعرہ رسالت ہاتھ چوکے کدے فالج نہیں ہوئے گا نعرہ رسالت ماشاءاللہ شہزاد پائی آگئے نے تو کوئی میں نے حوصلہ ہو جانا ہے ہون ایک دفعہ بولو نظر محبت نا سبحان اللہ ہاتھ چوکے بولو ذرا سبحان اللہ میں کہا ساڑھا عقیدہ ہے میرا نبی اپنے روزہ مبارک کے جلوہ گارے ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی جرزقو اللہ نے زمین تے حرام قرار دیتا ہے اللہ دا نبی قبر اچ زندہ ہوندہ ہے رب انہوں نے رزق عطا فرماتا ہے ساری کائنات دی سکرین سرکار دے روزہ چ لگی ہے میرا نبی ہتھیلی تے انج پیا ویکھنا جی میں رائی دا دانا ویکھی دا ہے مولوی بند کمرے چ بیٹھا شہزاد بھائی توجہ مولوی اپنے بند کمرے چ بیٹھا ڈش لگی ہے ہاتھ چ ریموٹ ہے کہندا جناب 5000 چینل نے جملہ بالکل میرا اپنے ذرا جملہ سننا کہندا 5000 چینل ویکھ کے رہا میں کہا کی ویکھے آئی کہندا بٹن دباواں تے امریکہ ویکھ لینا بٹن دباواں تے انڈیا پہنچ جانا بٹن دباواں تے جناب افغانستان بٹن دباواں تے جناب سعودی عرب میں تے 5 منٹاں چ پوری دنیا ویکھ لینا ہن میں ویکھنا کیڑا بندہ پک کر کے پہ بولنا ہے کہندا میں 5 منٹاں چ پوری دنیا ویکھ لینا میں کہا ڈوب نہیں مردا تو اپنے بند کمرے چ 5 منٹاں چ پوری دنیا ویکھیں تے جے دے واسطے دنیا بنی ہے اور روزے چ بہ کے نہیں ویکھ سکدا اچھا اچھا بولو اچھی آواز نہ نمازاں تے زور روزیاں تے زور حج تے زور مسجداں تے زور مدرسیاں تے زور تبلیغاں تے زور چندیاں تے زور بندیاں تے زور اے ماشاءاللہ این ڈبیاں دی آواز ہے بڑی سونی آواز ہے یار بولنا ذرا سبحان اللہ توجہ ہے جی ہر شے تے زور ہوئے تو جدو یار دی عزت و عظمت دا معاملہ آوے تو پیرا کہ نہیں شرک بدعت ہو نہیں سکتا خدا دی قسم جدو تک دل وچو بغض مصطفیٰ کھڑ کے میرے نبی دی محبت دا دیوانہ بالیں گل باندھی نہیں اور میرا نہیں تیرا عقیدہ نہیں سخیاں دے سلطان سلطان باہو بھی یہی گل سارو دسی عارفانہ سلطان بڑی سونی گل کرنا ہے آپ فرماندے نے فرمایا تسبیح پری تیرا دلی نہ پھریا دیکھ ہی لینا تسبیح پھڑ کے علم پڑھیا اتے ادیب نہ سکھیا دیکھ ہی لینا علم دا پڑھ کے چلے کٹے اتے کجی نہ کٹیا تو کہیں لینا چلیا وڑ کے چاک پینا وہ تو جمے دینا باہو بھامے لال ہو من کڑے کڑ کے ایک بندہ میں نو کہنے لگیا شہزاد بھائی
मिलाद मनाउण दा की फायदा है? एडा जो खर्चा कीता है साढ़े दोस्तां ने मिलाद मनाउण दा फायदा की है? मैं कह सानू साढ़े नबी फरमाया अल मरउ मअ मन अहब्बा। सरकार फरमांदे ने जेड़ा दुनिया विच जिहदे नाल मुहब्बत करे क़यामत वाले दिन उहदे नाल होवेगा। असां अपने नबी नाल मुहब्बत करने ए खर्चे ए चर्चे सिर्फ इस वजह तो ने सानू हजूर दे मिलाद दी बड़ी खुशी है। जिन्हों खुशी है तेरा चेहरे ते रौनक आखिरी बंदे तक आ चुके ना जरा रजाइयां जो आ चुके बोले ना जरा काट के बोले जरा सुभान अल्लाह। नहीं जी मिलाद बनाने से कुछ नहीं मिलता। मैं कहा और नमाज पढ़ने से जन्नत मिलती है, रोजे रखने से जन्नत मिलती है, हज करने से जन्नत मिलती है, अमाल करने से जन्नत मिलती है। मैं कहा सानू तो बुजुर्गां दस्सिया है जन्नत अमला नाल नहीं, जन्नत अल्लाह दे फजल नाल मिलती है। हाँ इतना जरूर है जन्नत रब देंदा अपने फजल नाल है, पर जिन्हों देंदा है उन्होंने जन्नतियां ले कम ला छड़दा है। नमाज पढ़ना जन्नतियां दा काम है, ना पढ़ना जन्मियां दा काम है, रोजा रखना जन्नतियां दा काम है, ना रखना जन्मियां दा रास्ता है। ए जन्नतियां ले कम रब ला छड़दा है, पर देंदा अपने फजल दे नाल है। मौलवी कहंदा नहीं जी अमल से मिलती है। हुण मैं एक जुमला कहना तेरा तवज्जो। मैं क्या अच्छा मान लिया जन्नत अमल नाल मिलती है, तवज्जो मेरे बाल। अगर जन्नत अमल से मिलती है, मैंने कहा नमाजी को जन्नत मिली नमाज से, रोजेदार को जन्नत मिली रोजे से, हाजी को जन्नत मिली हज करने से, आबिद को जन्नत मिली इबादत करने से, किसी को मस्जिद बनाने से जन्नत मिली, किसी को मदरसा बनाने से जन्नत मिली। मैं गया असां ते जन्नत च कुत्ता भी वेखे तवज्जो नहीं की मेरी गल ते। असां ते जन्नत च कुत्ता भी वेखे आए। 15वां सुपारा सूरत कहफ। ईसा अलैहिस्सलाम दे उम्मती 6 बादशाह दे डर तो नस पे। बादशाह जालिम काफिर रस्ते चरवाहा मिलया, शहजाद भाई बैठे ने, इन्हों पूछो जदों चरवाहा मिले कहंदा मैं भी तुहाडे नाल जाना है। तवज्जो मेरे वाल, मैं इख्तिताम वाले पासे पे आना चंद जुमले शान सिद्दीक दे ना सुनावा, फिर आखिर च मौला अली दी एक अद्धी गल मोहब्बत ना बोल जरा सुभान अल्लाह। तवज्जो रखनी है मेरी गल ते। और अल्हम्दुलिल्लाह जो गल पे करना जिम्मेदारी नाल जब तक मौजूद है मैं जवाब देने का पाबंद हाँ। 037195 मेरा नंबर है, 192 71 95 192। मैं हवाले का जिम्मेदार। ऑडियो वीडियो रिकॉर्डिंग हो रही है। 21 तफसीरां दे हवाले ना दिखावा, आखिर रिजवी गल तेरी है ही नहीं। जुमला सुनना 7 बंदे हो गए, 6 ओ ते 7वां चरवाहा ते नाल आजड़ी दा कुत्ता भी टुर पिया। उन्हें वलियां आखिया चरवाहा तू ते ठीक है, पर जड़ा तेरा कुत्ता है ना इनू वापस मोड़। उन्हें कुत्ते नू रोड़े मारे, कुत्ता टस तो मासी ना होया। कुत्ते अल्लाह दी बारगाह च अर्ज कीती मालका बेजुबान बनाया, जे मैनू जुबान देवे मैं 2 गल्लां इन्हां नाल कर ना लवां। रब कुत्ते नू दित्ती जुबान, कुत्ता बोल के कहंदा है मैनू क्यों मार दियो। उन्हें कहा तू कुत्ता है, उन्हें कहा तू मैं कुत्ता ते मेरे रब ने बनाया, मेरा केड़ा कसूर है। उन्हें कहा गल है कि तू है कुत्ता, असी बादशाह दे डर तो चले हाँ, असी जिथे जाके बैठांगे तू भौंकेगा, बंदे मुतवज्जे होणगे, असी फड़े जावांगे, मारे जावांगे। तवज्जो रखना मेरी गल ते। वो कहने लगा मैं कुत्ता जरूर हाँ पर मैं लूसी नहीं, मैं असली हाँ। उन्हें कहा लूसी ते असली दा की मतलब हुंदा है? कहंदा जेड़ा लूसी है वो हर एक नू भौंकदा है, ते जेड़ा नस्ली होवे वो कम से कम वलियां दा हया जरूर करदा है। उच्ची आवाज मोहब्बत ना माशाअल्लाह। नारा रिसाल है, नारा तहकीक, नारा हैदरी, नारा गौसिया, सनाखान मुस्तफ़ा। जनाब मोहतरम अंदली में रियाज़ रसूल सनाखान मुस्तफ़ा शराफत अली कादरी साहब हड़प्पा से, और जनाब मोहतरम जवाद अहमद नक्शबंदी, हम्माद अहमद नक्शबंदी लाहौर से, दाता की नगरी से स्टेज की जीनत बन चुके हैं। अभी इंशाल्लाह खिताब के बाद आप उनको समाप्त कर सकेंगे। भाई बड़ी खुशी हुई, मेरे पसंदीदा नकीब बैठे ने इधर ते सजे, मेरे पसंदीदा नाथ खां बैठे ने। उथे आंदे मैं पहचान लिया, मैं शहजाद भाई नूं आख्या नारा लवाओ, ये मेरा पसंदीदा ते ठहरन वाला नाथ खां है।
اللہ انہوں سلامت رکھے. گلا میرا خراب ہے, انشاءاللہ سورہ انہوں کو سن لیا جی. تے میرے اجے 5 منٹ باقی نے, بلکہ 35 منٹ باقی نے, پر میں 5 تے چھڑ دینا. میرے نات خان بیٹھے نے سجے کبے ذرا جملے سن دے جاؤ. کتے آکھا یا اللہ میرے زبان دے, بھائی توجہ, یا اللہ میرے زبان دے. کتے نو رب زبان دیتی. کتا کہندا میں ولیاں دا حیا کرنا. انہاں کہا تو کتا ہے, کتیاں دا کیڑا اعتبار, تو کتا ہے, توجہ, تو کتا ہے, کتیاں دا کیڑا اعتبار. وہ کہنے لگا جے نہیں اعتبار آندا نا تے اے میں بول رہے ہیں تواڈی بولی, میں رب تو تواڈے وسیلے نال دعا مانگ کے تواڈی زبان لئیے بولن واسطے. تے میں قسم کھا کے آکھنا جس رب زبان دیتی ہے, میں وعدہ کرنا فطرت میری پونکن دیئے, پر میں اج تو بعد تواڈی محبت چ فطرت ہی بدلا دیتی, میں پونکنا ہی چھڑ دیتا ہے. جملہ پچا جاؤ توڑا ہاضمہ سخت ہے, تجھے داد دیو تے سمجھاں گا بندے غیرت مند بیٹھے ہو. ذرا جملہ سن لینا, پیران دے مننا لے ہو. پتہ لگیا شہزاد پائی, پتہ لگیا کہ جنہوں چند کڑیاں ولیاں دی صحبت مل جائے وہ پونک دا نہیں. نہیں پچا گئے ہو. شہزاد پائی نے بھی توجہ نہیں کی تھی. پتہ لگیا جنہوں چند کڑیاں ولیاں دی صحبت مل جائے وہ پونک دا نہیں, بھلائی کتا ہوئے, بھلائی کتا ہوئے. توجہ میرے بال, بھلائی کتا ہوئے. ہن ذرا سننا, اے جڑے ولیاں نو پونکن سمجھ لینا انہاں نو صحبت نہیں ملی. جنہاں نو مل جائے وہ پونک دے نہیں. عالم تصور میں عرض کرنا پیا, اللہ فرماندہ جبریل جی رب جلی فرمایا سنیا ہی کتا کی کہندہ ہے. یا اللہ کتا کہندہ میں آج تو بعد پہنکنا ہی نہیں, میں فطرت ہی بدلائیے. اللہ فرماندہ ہے جبریل بڑی گل ہے, وہ کتا ہو کے میرے ولیاں دی محبت فطرت بدلاوے, میں رب اینا دی محبت قانون نہ بدلا دیا. یا اللہ کی مطلب فرمایا میں جنت کتیاں واسطے نہیں بنائی, پر اے ولیاں نال پیار کرتا ہے. اے ولیاں نال ہیں, بولو بولو, اے ولیاں نال اینو میں جنت بھیجنا ہے. اینو میں جدو عالم تصور میں جنت پہنچے اللہ سب نو لے جائے. اے ولیاں دا محل, اے پیران دا محل, اے عالم دا محل, اے شیخ القرآن دا, شیخ الحدیث دا, اے سخیان دا, میلاد مناؤن والے, اے جناب حضور دے ذکر دیاں محفلاں کرن والے محل. ویکھ دیاں ویکھیا ایک کوٹھی کتے دی بھی ہے. پوچھیا کتے تینوں تو کڑیاں نمازاں پڑھیاں؟ کتا کہندا تن پتہ تے ہے نمازاں پڑھنا کتیاں دا کام تے نہیں. کیوں بھئی کدے کسے کتے نو, توجہ کرنا میری گالتے, کدے کسے نے کتے نو وضو کردہ ویکھیا ہوئے, بولو مسیحتے آندہ ویکھیا ہوئے. کتیاں دا تے کام ہی نہیں نا, نماز پڑھنا تے حضور دے غلامہ دا کام ہے نا. یا اللہ جڑا بولے دیاں نسلہ نمالی بنا دی. اچھی بات میں بول ذرا سبحان اللہ. کتا جنت تو کی میں پہنچے ہیں, کہندہ میں کوئی نمازہ روزے حج نال نہیں. میں کہا پھر کہندہ مولوی کوڑ مار دینے عملہ نال جنت مل دی ہے. مینوں تے نہ نماز نہ روزے نہ حج, مینوں تے ملی ہے فضل نہ. توجہ ہے, مینوں جنت ملی ہے, میں انجھے تے نہیں پڑھ سکتا پر عادت تو مجبور ضرور ہاں. جیڑا کتے جواب دیتا ہے ذرا میں میاں صاحب دی زبان اچھنا سنا چاہتا کھڑی دے دار دی زبان دے اندر ترجمہ کرنا چاہنا. کتا کہندہ میں کوئی نمازہ نہ روزے نہ حج زکاتا. میں پوچھا ہے اونچا مقام کی میں ملی آئے, تو کتا کہندہ ہے خس خس جنہ, خس خس جنہ وہ قدر نام میرا, تے میرے صاحب نو بڑے آئیاں, وہ میں گلیاں دا کوڑا روڑا اتے محل چڑھایا سایاں. کتا نال نال غار دا بوا آ گیا. کتا بار, ولی اندر, دن بار, رات بار, مہینہ بار, سال بار, صدی بار, 200 سال بار, 300 سال بار, 310 سال بار بیٹھا رہا.
اندر نہیں بڑھیا گرمی سردی تو پچھا میں پوچھا کتیا اوتھوں ٹریا نال ایتھے بوئے تے بہ گیا اندر نہیں جاندا کتا کہندا یار کتا ضرور ہاں پر بے ادب نہیں اینا تے مینوں بھی پتہ ہے میں نپاک ہاں اے پاک نے اینا دے دربارے تے ہوئی جائے گا نا جڑا اندروں بھی پاک ہوئے گا تے باہروں بھی پاک ہوئے گا توجہ ہے ہم دادا صاحب نہیں جاتے ہم بابا صاحب نہیں جاتے ہم پیر سیال کے پاس نہیں جاتے ہم سلطان باؤ کے مزار میں نہیں جاتے ہم فلاں ولی کے پاس نہیں جاتے ہم فلاں ولی کے پاس نہیں جاتے میں کہا سانو 1400 سال پہلے کتے دسے ہیں بھائی درباراں تے جانا پاکاں دا کم میں توجہ نہیں کی تھی 50 جاندے ہو بلندے ہی پٹوا کے بلندے بولو بولو ذرا سبحان اللہ پتہ تے ہیں سانو توجہ ہے جی سانو تے پہلے کتے دسے آئے حضرات جملہ سننا کتا ہے بوئے تے بیٹھا ہے اندر نہیں گیا تے کتا بھی کنہ نال محبت کردہ ہے بنی اسرائیل دے ولیاں نال اے ولی بنی اسرائیل دے ولیاں نال کتا محبت کرے تے بیٹھے بوئے تے او جنت جا سکتا ہے تے جڑا فرید دے بوئے تے وچوں لنگ جائے او نہیں جا سکتا جڑا سلطان باؤ دے بوئے چو لنگے او نہیں جا سکتا جڑا داتا علی حجویری دے بوئے چو لنگے او نہیں جا سکتا جے کتا ولیاں دی محبت جنت جا سکتا ہے اے جنہ میلاد دا ایڈا خرچہ کیتا ہے اے نہیں جا سکتے کیوں بھائی اے جڑے رات دیاں نیندہ قربان کر کے آئے نبی دی محبت جے کتا جا سکتا ہے اے درود سلام پڑھن والے اے میلاد مناون والے اے معراج مناون والے اے نبی دے آل نال پیار کرن والے اے نبی دے صحابہ نال پیار کرن والے جے انہاں ولیاں نال کتا پیار کرے او جا سکتا ہے تے جڑا صحیح عقیدہ رکھن والا سنی ہے او نہیں جا سکتا ساڈا عقیدہ ہے جنت عمل نال نہیں اللہ دے فضل نال ملدی ہے شہزاد بھائی شاعر بندے ہو ادھر سنویا بندہ بیٹھا ہے تے پورے پاکستان اچ پڑھدا ہے تے اتنا سریلا بندہ اللہ نے سو ساز نال نوازے ہے توجہ نال جملہ سننا میں ٹرن دے کے اختتام والے پاسے جا رہے ہیں جڑا کتا ہوئے بنی اسرائیل نال پیار کرن والا خدا دی قسم کھا کے آکھنا اس تو پڑھ کے جملہ نہیں تے جے نہ بولی تے تیرا مقدر سون گیا ہے میں پوری کوشش کی تھی کہ جناب محظوظ ہون میں عقیدے دا پہرا دیتا ہے آڈیو ویڈیو سن لینا جو گل کر کے جا رہے ہیں پختگی نال کر کے جا رہے ہیں سننا جملہ ہوئے بنی اسرائیل دا کتا شہزاد بھائی ہوئے بنی اسرائیل دا کتا ولیاں نال پیار کرے بیٹھے بوئے تے او تے جنت جا سکتا ہے تے جنہیں 3 دن تے 3 راتاں غار سورج نبی نو گود چ لیا ہے او صدیق دا کتنا مقام ہوئے گا توجہ نہیں کیتے میری گال تے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سبحان اللہ بڑی مہربانی جی شکر ہے کو قدرہ لے بندے بیٹھے نے بولو ذرا سبحان اللہ میں تو سمجھ رہا ہوں والا سفر ضائع ہو گیا پر پتہ لگیا ہے وہ گل پلے بھئی ہاتھ چوکے بول ذرا سبحان اللہ اسی آل بیت دے نوکراں اسی او سنی نہیں جڑے 5 دن ذکر حسین کرن شہزاد بھائی سننا اسی او سنی نہیں جڑے 10 دن ذکر حسین کرن خدا دی قسم کھا کے آکھنا سنی کہندے انہوں نے جڑا 5 دن نہیں 10 دن نہیں 1 مہینہ نہیں 1 سال نہیں بلکہ دن وچ 5 مرتبہ ذکر حسین کرے خدا دی قسم کھا کے کہنا آل بیت منن والے صرف ہیں نہیں سنی اسی تے دن 5 مرتبہ ذکر حسین کرنے ساڑی تے ادو تک نماز نہیں ہوندی جدو تک نہ پڑھیے اللہم صلی علی محمد وعلا آل محمد ذکر آل بیت دا مطلب نہیں کہ بندہ دشمن صحابہ ہوئے بغض صحابہ رکھے آج قاری بلال سعید چشتی صاحب جڑے انہاں دے مقتدی نماز پڑھ کے باہر نکلن انہاں دا گلہ کرن جڑا حلالی مقتدی ہوئے گا وہ کہے گا کوئی حیاء کر ہونے نماز پڑھی ہے کوئی حیاء کر ہونے نماز پڑھی ہے اور نماز بچا امام دا گلہ کرنا ہے جناب شہزاد بھائی جیدے پیچھے نماز پڑھن گے حیاء کرن گے بھائی شرافت صاحب نماز پڑھن آکھن گے میرا امام زبان بند کر
जे तेरे विच एडी गैरत है जेड़ा होवे ही शेरे खुदा। हाय हाय जिन्ना पिछे अली ने नमाज़ां पढ़ियां ने, जिन्ना पिछे अली ने सजदे कीते ने, उस अबू बकर दा कितना मकाम होवेगा, उस अली दा, उस उमर दा कितना मकाम होवेगा। हजरत एक बंदा मैंने कहने लगे, बस इख्तिताम पे करना, एक बंदा मुझे कहने लगा जनाब करबला की बड़ी शान है। मैं कह तू करबला दी गल करना, करबला जड़ा जावे फिर असी ते खुदा दी कसम इत्थे को करबला के ते साड़ियां अखां चों आंसू आ जांदे। हाय तू करबला दी गल करना जड़ा उत्थे जावे, असी ते इत्थे करबला दा कोई नाम आवे साड़ियां अखां छलक जांदियां ने। कहने लगा नहीं जैसे मैं कहता हूँ वैसे मानो। मैंने कहा कैसे कहता है? कहता मैं कहता हूँ जिस जगह करबला है ना, मौला हुसैन का रोजा है ना, वहाँ 30 मील दाएं, 30 मील बाएं, 30 मील सामने, 30 मील पीछे, 120 मील एरिया में अगर कोई वहाँ मर के दफन हो जाए, उसकी कब्र बन जाए, वो जन्नती है। मैं कहा सुभान अल्लाह। बोलो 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 जरा सुभान अल्लाह। जड़ा मैं नतीजा करना तड़पोगे बोलो जरा। और आखिरी जुमला है, बस इख्तिताम कर रहे हैं इस जुमले पे, तवज्जो करना, मैंने अपना टाइम भी छोड़ दिया, तवज्जो करना मेरे जुमले पे। कहंदा 120 मील एरिया जड़ा मर के दफन होवे वो जन्नती है। मैं क्या क्यों? कहंदा वजूदे हुसैन दी बरकत है, वजूदे हुसैन दी, बोलो बोलो वजूदे हुसैन दी। मैं क्या हुसैन कौन है? कहंदा नवासा रसूल है, जिगर गोश है बतूल है, लख्त जिगर सैयदा फातिमा ज़हरा है, नूर नजर मौला मुश्किल कुशा है, शेरे खुदा है, सुनिया दे पीर सोने अली दा पुत्र है। मैं देखना हुण केड़ा गैरतमंद सुन्नी है ते केड़ा पिलपला है। जड़ा अकीदे दा गैरतमंद होएगा वो बोलेगा। जुमला सुनना। कहने लगा जनाब जड़ा हुसैन पाक दे रोजे दे नाल सोवे 120 मील एरिया च वो सीधा जन्नत जाएगा। हुसैन दे रोजे दी बरकत है। तवज्जो मेरे वाल। मैं क्या घड़े दा ढक्कन ला के विच पानी पा के नक डबो के डुब नहीं मरदा। कहंदा क्यों? मैं क्या जड़ा दोतरे नाल जड़ा नवासे नाल 120 मील एरिया च सौ जाए ओ ते होवे जन्नती, ते जिन्नू नाने ने अपने नाल समाया है। तवज्जो है, उच्चा बोलना जरा। नारा तहकीक, 4 यार हाथ चौक के जड़ा 4 यार मन नारा तहकीक, नारा तहकीक, अल्लाह के नारा तहकीक, पूरा जोर ला नारा हैदरी। मैं कह जड़ा दोतरे नाल सोवे ओ ते जन्नत जावे, ते जिन्नू नाने ने बूआ खोल के सद के नाल समाया। क्यों भाई? जिन्नू नाने ने नाल समाया है उस सिद्दीक दा कितना मकाम होगा। अहले सुन्नत दा मुत्तफिका फैसला है। गजाली ज़मान दा ये अकीदा है, हजरत सुल्तान बाहू दा ये अकीदा है, दातरी हजवेरी दा ये अकीदा, अहले सुन्नत गैरतमंद सुन्नी दा अकीदा है। बअदल अंबिया बित्तहकीक वअफदलहिम बित्तस्दीक। पूरी कायनात दे अंदर सारे नबियां दी उम्मतां चों सारे नबियां तो बाद इलम दे हवाले नाल, अमल दे हवाले नाल, तकवा दे हवाले नाल, तहारत दे हवाले नाल, फजल दे हवाले नाल। अच्छा बोलना जरा सुभान अल्लाह। गाज बच के बोल जरा सुभान अल्लाह। हर एक हवाले नाल अगर सब तो पहला नंबर है तो मेरे सिद्दीक दा नंबर। उची बात ना, गज बच के बोल जरा सुभान अल्लाह। वक्त दे दामन दे अंदर गुंजाइश कोई नहीं। ये नहीं मैंने पता भी पर्ची इंतजामिया वालों आई है या वैसे मेहमाना वालों या इधरों आई है, उन्हें आख्या जिक्र हुसैन सुनाओ। तवज्जो है कि आख्या है खुदा दी कसम मैनू ते रोटी इन्हां दे जिक्र दे सदके मिलदी। सुभान अल्लाह। उच्चा बोलना जरा सुभान अल्लाह। जी जनाब मैं अर्ज करा जी, तवज्जो है जी, वजाहत करनी चाहिए सी। चलो उन्होंने सदके इन्हां दी गल करना। हाँ जी बस मैं मेरा गला इस हाई लेवल का नहीं, बहुत डिस्टर्ब जी। मैं अर्ज करा जी बड़ी थकावट दिन रात की मसरूफीयत है। कोई साउंड फिर टक्कर जाते हैं मुहब्बत वाले, वो कहते हैं बस अगां जोगा ना रवे। तो मैं अपनी गल करना, मैनू तो जो मिले ज़हरा दे दर दे बच्चों की नौकरी मिली।
بس میں نیازی صاحب دی زبان انہاں لفظاں نال گل مکا چھڑنا جے ذوق ہوئے تے ذرا میں پڑھ دیں محبت نہ بولنا ذرا سبحان اللہ نیازی صاحب بڑی سونی گل کر دینے آپ فرماندے نے فرمایا مجھے پہ اتنا نیازی کرم ہو گیا مجھے پہ اتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی 5 تن کا گدا اس گھرانے کا جب سے میں نوکر ہوا ملکان دا نوکر نہیں چودریاں دا نوکر نہیں خانہ دا نوکر نہیں مالاں تے ریالاں دا نوکر نہیں زہرہ دے لالاں دا نوکر ہاتھ کھڑا کرے اچھا ہاتھ کھڑا کرے زہرہ دے لالاں دا نوکر نوکر ویکھو کنی دوروں آکے پسینوں پسینی ہویا ہے لنگر تسی بہتا کھاندے حضور مولوی بہتا لاؤندے نے جڑا نوکر زہرہ دے لالاں دا توجہ میرے بال کاش میرا گلا فریش ہوندا تے پھر میں ویکھنا کہ تمبو بھی سبحان اللہ کہندے نے کہ نہیں کہندے یہ تو کوئی گل نہ ہوئے توجہ میرے بال رکھنی ہے ساری تقریر میں تو انہوں نہیں آکھیا تسی پڑھو آکھیا ہے تو انہوں کو زامت دیتی ہے میں کہ حضور دے نوکر نے جان دے کی کہنا ہے پر میرا ہون دل کردہ ہے بھئی او نبی دے شہزادیں دا ذکر تے سارے رل کے کر لئیے سارے نہ بولو جڑا زہرہ دے لالان دا نوکر ہے سارا شیر نہیں صرف ایک شیر دی ادھی لین میرے نال اچھی واضح نال پڑھ لو گے کی کہنا ہے اس گھرانے کا جب سے میں نوکر ہوا بولو کی کہنا ہے بولو کی کہنا ہے اچھی واضح نال بولنا کی کہنا ہے کہ کہنا ذرا محبت نال تے سور نالے اس گھرانے کا جب سے میں نوکر ہوا اس گھرانے ہاتھ چوک نہ بیخ جناب والا کیمرہ تیرے بال گھومیا جا رہے آئے ہاتھ چوک میں بیخ نہ کڑا کڑا لے بہتا نہ کرے بیٹا محبت نال کہے گا اس گھرانے مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبیئی آلاء ربکما تکذبان یخرج منہما اللؤلؤ والمرجان فبیئی آلاء ربکما تکذبان قل لا اسألکم علیہ اجرا الا المودة فی القربى انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اس گھرانے کا جب سے میں نوکر ہوا اس گھرانے لی خمسة نطفیہ بها حر الوباء الحاطمہ المصطفى والمرتضى وابناہما والفاطمہ الہی بحق بنی فاطمہ کبر قول ایمہ کنی خاتمہ کردہ و تمرد کنی ور قبول منو دست و دامان آل رسول سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ راکعہ کاملہ اکملہ محدثہ مفسرہ حافظہ قاریہ عالمہ عاملہ کاملہ اکملہ طیبہ نیرہ منیرہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا اس گھرانے میں نوکر ہوا اس گھرانے گڑتی وچ ہے نبی دا پیار شامل نبی نہ کریے تے کی کریے ذکر آپ دے سجنا بیلیاں دا اوے گھڑی گھڑی نہ کریے تے کی کریے چرچا اللہ کریم دیا نعمتاں دا اوے گلی نہ کریے تے کی کریے آل نبی دے اسیاں غلام ناصر اوے علی نہ کریے تے نعرہ حیدری اس گھرانے کا جب سے میں نوکر اس گھرانے آخری شعر اچھا بولنا ذرا سبحان اللہ مولا علی دی ہور کی شان پوچھنا ہے مولا علی دی ہور کی شان پوچھنا ہے جے او چاوے تے کنڈے نو کلی کردا مولا علی دا لگدا کچھ بھی نہیں جڑا غیر اگے جا تلی کردا مولا علی مولا علی مولا علی جس دا بھلا چامن اللہ پاک بھی اس دی بھلی کردہ وہ منکر سڑدا ہے علی دا نا سن کے بھائی منکر سڑدا ہے علی دا نا سن کے سنی ہر ویلے علی نعرہ حیدری اس گھرانے کا جب سے میں نوکر ہوا سب سے اچھی میری نوکری ہو گئی
ربنا وابعث فیہم رسول. اللہ سونی محفل اپنی بارگاہ وچ قبول فرمائے. میرا گلا انتہائی خراب سی, جو کچھ بولیں اللہ رسول دی مدد تو بات توڑی محبت نال. اے اللہ محفلاں آباد و شاد رکھے. اللہ پاک حضور دے جوڑیں دا صدقہ میزباناں دے رزق برکت عطا فرمائے. یار زندہ صحبت باقی وما علیہ الا البلاغ.